میں بھائی اور بندے ان کے دوڑے سارے پردے میں رنگ لیکن میں بدل بدل سننا کہ خشک پھلاں دے ہار پرانے لگدے نے خشک پھلاں دے ہار پرانے لگدے نے سینے چوبے خار پرانے لگدے نے بھائی ارشاد مار منیر مار منیر خشک پھلاں دے ہار پرانے لگدے نے سینے چوبے خار پرانے لگدے نے اوے جھگڑے اوے جھیڑے اوے گلا اوے جھگڑے اوے جھیڑے اوے گلا تیرے یہ تکرار پرانے لگدے نے اج کل بھائی رفیق اج کل جڑے زینت ہیں رقیباں دی موسم گجر اج کل جڑے زینت ہیں رقیباں دی ساڈے او منتھار بسم اللہ او بسم اللہ پیر صاحب دی فرمائش ہے نہ نوتھ ویتے لیکن نہیں مپوری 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 اوے جھگڑے اوے جھیڑے اوے گلا تیرے یہ تکرار پرانے لگدے نے اج کل جڑے زینت ہیں رقیباں دی مار منیر اج کل جڑے زینت ہیں رقیباں دی ساڈے او منتھار پرانے لگدے نے او زہر ملا کے دتی جنہ شربت وچ زہر ملا کے دتی جنہ شربت وچ تیرے ملن سار پرانے لگدے نے کیویں گن کے کِنّو راز وکھاواں میں مہربانی بھائی ارشاد کیویں گن کے کِنّو راز کیویں گن کے کِنّو راز وکھاواں میں زخماں دے انبار پرانے لگدے نے بھائی پیر صاحب دے آن کہ کوئی تھوڑا جہا رنگ دوڑیاں دا چینج وی ہونا چاہیدا ہے کہ سجن جڑا ہوندا نا او بڑا پیارا سارے رشتے بڑے پیارے ہوندے نے لیکن سجن جڑا ہوندا ہے الگ ہوندا ہے میں تھانوں رشتیاں دے نال اٹائی دس رہے مدد سنی آخری پیارا کیڑا ہوندا ہے بھائی ارشاد اے منیر بھائی منیر اے لائنا تے غور کرنا ہے کہ پھپھی دادی نانی ماں تے پھپھی دادی ننی ماں تے مسی پیارا جد تو ڈھیر مسیر ہوندا ہے نا پھپھی دادی ننی ماں تے مسی پیارا جد تو ڈھیر مسیر ہوندا ہے بابا دادا چاچا نانا ماما دل دا ہمراز ملیر ہوندا ہے تے ہوندا بہن بھی راوی ڈھیر پیارا پھپھیر تو پت پترے رہندا ہے او گل راز مکا ہر رشتے تو ہوے سجن پیارا ڈھیر ہوندا ہے تے مر جدوں سجن پیارا ڈھیر ہوے تے مر بندا ہوندا کہ کدوں ملسی فیض محبتاں دا مینوں تے سرکار دے وچوں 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 کدوں ملسی فیض محبتاں دا مینوں تے سرکار دے وچوں مینوں موت پسا وی سیندی ہے تیرے چن انکار دے وچوں اور سو راز لئی اکبر حج ہوندا ہے تیرے ہک دیدار دے وچوں اللہ واسطے کدی کدی لگ گیا کر ساڈے سجن بازار دے وچوں